مکے چ شور پی گیا، ایک جادوگر نعوذ باللہ استغفراللہ آیا ہے۔ بابا جی ایک مائی او دا ایک ہی پتر سی جدی 8 سال دی عمر سی، انہیں پتر نو کول بٹھایا، کول بٹھا کے آکھن لگی تیرا پیو سر تے کوئی نہیں، تے باپ مر جان تے ماما پتران نو سانپ کے رکھ دیا۔ جملے سماعت کرے ہو، میں آخر وچ ماں باپ دی شان انشاءاللہ پڑھنی ہے۔ انہاں اپنے والد صاحب دے سالے ثواب واسطے ساری بزم نو سجایا ہے، اللہ انہاں دے والد دی بخشش فرمائے، اچھی بولو آمین۔ اللہ ساڑے والدین دی بھی بخشش فرمائے۔ بابا جی جملے سماعت کرے آجے، اس مائی نے نا بچے نو کول بٹھایا، جملے سنے آجے، تے بچے نو کول بٹھا کے نا آکھن لگی پترا تو میرا کلا کلا پتر ہے، نہ تیری کوئی بہن ہے تے نہ تیرا کوئی بھرا ہے، تے تو سنیا مکے وچ کیڑا شور پیا ہے؟ بابا جملے سماعت کرے آجے، سنیا ہی مکے وچ کیڑا شور ہے؟ انہیں کہ اماں میں تو سنیا ہے کہ لوگ کہہ رہے ہیں کہ جادوگر آیا ہے، تے ماں آکھن لگی پترا جے میرا پتر لگنا ہے نا تے اج ماں نال وعدہ کر جے کدی تیرے سامنے وہ آ گیا نا انہوں ویکھی نا۔ آئے ہائے ہائے، گل عشق دی شروع ہو گئی نوجوانوں، تواڈے واسطے گل شروع کیتی ہے منڈیاں واسطے جنہیں آئے ہو تواڈے واسطے۔ عمر کنی سی بچے دی؟ پچھلے بھی بولے آجے 8 سال عمر ہے بچے دی۔ بابا جی جملے سماعت کرے آجے، ماں بھی نصیحت کر دی ہے بوڑھا صاحب کہ جے کتلے تنوں لب گیا نا تو انہوں ویکھی نا۔ وہ بچے نے گل کیڑی کی تھی؟ توجہ میرے بار رکھیا جی، وہ بچے نے گل کیڑی کی تھی جی؟ بچان دے اماں تو مینوں منع بھی کرنی ہے کہ نہ انہوں ویکھی، تے تو مینوں دس تے صحیح وہ کردہ کی ہے، او کردہ کی ہے؟ حضرات جملے سماعت کرے آجے، اللہ دی قسم میں بڑی بڑی گل سنا رہے ہیں۔ جدو یہ گل کی تھی، اب میں ادھر کرے سٹینڈ، جدو یہ گل کی تھی نا جی وہ کردہ کی ہے، تے قبلہ پیر صاحب مائی پتر نو سینے لا کے آندی ہے وے پترا میں سنیا ہے او دی اکھ وچ کوئی ایسا کمال ہے جیڑا اونوں ویکھ لیندا ہے او بھی اودا ہو جاندا ہے، جیڑا اونوں ویکھ لیندا ہے او بھی اودا ہو جاندا ہے، جنوں او ویکھ لوے او بھی اودا ہی ہو جاندا ہے۔ واہ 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 واہ، مول پایا جے پنڈ والے، اللہ دی عزت دی قسم میں تواڈے تے راضی ہاں۔ جملے سماعت کرے اج گل عشق دی ہو رہی، اے میرے ول ویکھیو اج کچھ لے کے جانا اساں جو نبی پاک دی خیرات لے کے جانی، حضور دی محبت لے کے جانی، تے جس محفل وچ پیر بیٹھے ہون اس محفل دا رنگ ہی بابا جی اور ہو جاندا۔ توجہ فرما جے، انہیں آکھیا پترا جے کدی بوڑھا صاحب جے گل سن کے تھوڑا مجمع نہ جمعے تے سلطانی نو ایڈی دور ہون دا فائدہ کوئی نہیں۔ جملے سنیا جے پترا کدی نظر پے گئی تے ویکھی نہ ویکھی نہ، اماں کی کراں تے مائی کول بٹھا کے نا پتر نو جھولی وچ بٹھا کے آندی ہے جے سامنے کدی آ جائے تے اکھاں بند کر لیں۔ آئے ہائے ہائے، جے سامنے آ جائے تے اکھاں ادھر ہی رہن دے جائے، جے سامنے آ جائے بابا جی جملے سماعت کرے آ جائے پھر کی کرنا ہے؟ اودے وال ویکھنا، اودے وال ویکھنا نہیں، اکھاں بند کر لیں۔ بابا جی انہیں کہا ماں میں تیرے نال وعدہ کرنا جے کدی او سونا آ بھی گیا میں نہیں ویکھاں گا۔ آئے ہائے ہائے، جدو وہ اپنی ماں نو آندا ہے نا میں نہیں ویکھاں گا، بابا جی میرے وال ویکھیو اتوں آواز آئی، فرمایا تو کون ہونا ہے نہ ویکھن والا، اساں تینوں وکھانا ہے۔ آئے ہائے، جڑے سبحان اللہ کہی اللہ توڑیاں زباناں سلامت رکھے۔ تو کون ہونا ہے؟ کوئی بندہ بوڑھا صاحب نو آکھے تو جو اینے پیسے لانا محفل دے تے کسے غریب بیٹی دی شادی کروا دیا کر، اے جنازگاہ بنن والا اوتھے پیسے لا دے، قبرستان بنن والا پیر صاحب اوتھے پیسے لا دے۔ اللہ دی عزت دی قسم ہے اسی انکاری نہیں، اور پوری دنیا تے ساڈا اعلان ہے جے غریباں بیٹیاں دیاں شادیاں کروائیاں نے تے وہ بھی سنیاں نے کروائیاں نے۔ اے کیوں ہوندا ہے جدوں میلاد دا چن چڑھدا ہے انہاں نوں غریب بیٹیاں نظر آ جاندیاں جی شادی کرواؤ انج کرو، اساں محمد دا میلاد چھڈنا۔ آئے ہائے، اساں حضور دا میلاد چھڈنا۔ میں تانوں سنا کے جانا وی میلاد کرائیے تے لبدا کی ہے، میلاد کرائیے تے انعام کی ہوندا ہے؟ بوٹا صاحب اج محفل جمعے اج روحانیت تہاڈی محفل دے اندر آ جائے۔ حضرات جملے سنیا جائے، انہیں آکھیا اماں میں نہیں ویکھاں گا، اماں میں نہیں ویکھاں گا، اماں میں نہیں ویکھاں گا۔ بابا جی بکریاں چراندا مکے دی، اوئے ہوئے ہوئے ہوئے، مکے دے جنگلاں وچ بکریاں پہ چراندا ہے تے نالے گیت پہ گاندا ہے۔ بابا جی ادھروں آواز آئی، اللہ دے یار دی آواز آئی۔
اللہ دے یار دی آواز آئی. حضرت ابو بکر صدیق فرماندے نے اوئے لوگو اللہ دا ماہی آ گیا جے. بابا جی نے توجہ کرنی ہے چولی او دی پری جانی ہے توجہ. بابا جی جدوں آواز آئی ہے بچے دے کان وچ آواز آئی ہے کائنات والےو بچے نے اکھاں بند کر لیاں نے اونے نظراں جھکا لیاں نے گردن جھکا لئی ہے. قبلہ پیر صاحب اللہ دی قسم اٹھا کے آنا اے میرے نبی بچے دے کولوں دی گزرے نے حضور بچے دے سامنیوں دی گزرے کائنات والےو بچے دیاں اکھاں بند ہو گئیاں نے حضور دو قدم اگے ہوئے نے کائنات والےو میرا نبی مڑ کے واپس آیا ہے. بوٹا صاحب میرے نبی نے آ کے بچے دے سامنے چہرہ کیتا ہے. حضور آندے نے بچیا اکھاں کھول آندا نا مینوں کچھ نہ آکھیا جے میں یتیم ہے مینوں کچھ نہ آکھیا جے میرا باپ زندہ کوئی نہیں اج میرے سر تے میرا باپ ہوندا آج بڑیاں بڑیاں باہر آئیں دیاں. اللہ دی قسم لوگوں جملے سماعت کریانے میرے نبی بچے دے چہرے دے سامنے آئے نے. حضور آندے نے ایک واری اکھاں کھول آندا سونیا ماں نال وعدہ کر بیٹھا سونیا ماں نال وعدہ کر بیٹھا حضور میں تانوں ویکھنا نہیں. حضور میری ماں آندی ہے تسی جادو کر دیندے ہو. حضور میری ماں آندی ہے تسی جنوں ویکھ لیندے انہوں اپنا بنا لیندے ہو انہوں غلام بنا لیندے ہو. قبلہ صاحب جملے بڑے وڈے دے رہے ہیں. میرے نبی نے بچے دی ٹھوڈی تے ہاتھ رکھے آئے حضور آندے نے چہرہ چک لے اللہ دی قسم پنڈ لیا جملے سن جائیں. حضور فرماندے نے چہرہ اٹھا بابا جی بچے نے چہرہ تے کیتا ہے. حضور فرماندے نے چہرہ چک کے ایک واری وے ہندا کملی والی اماں منع کر دی رہی ہے حضور چاچے منع کر دے رہے ہیں حضور مکہ منع کردا رہا ہے ہندا محمد نو نہ ویکھیا جے محمد دا دیدار نہ کریا رے. حضرات جملے توجہ نال سن جایا رے. آج کل عشق مصطفیٰ دی ہو رہی آج کل نبی دے پیار دی ہو رہی آج کل محمد عشق دی ہو رہی ہے. بابا جی میرے نبی فرماندے نے ایک واری اکھاں کھول کے پھر جویں آکھیں گا اونج من لواں گے پھر جویں آکھیں گا جی بابا اللہ تیری محبت نو سلامتی دوئیں پھر جنجی آکھیں گا کر لواں گے پھر جویں دلی آکھے گا کر لواں گے. بابا جی جملے سماعت کری آجیں اس بچے نے اکھاں کھولیاں نے جدوں پہلی نظر میرے نبی دے چہرے تے پئی ہے. توجہ جی توجہ بڑی مہربانی. جدوں پہلی نظر بابا جی حضور دے چہرے تے پئی ان بچہ آنکھ نہیں چمکدا. اب میرے والے ویکھو جی بڑی مہربانی بچہ آنکھ نہیں چمکدا پیا. حضور فرماندے نے پہلا ویندا نہیں سیں ہن چہرے تو نظر اٹھاندا نہیں ہے کی وجہ کی ہے کرنا کی پیا. بابا جی جملے سماعت کریا جے تے جدوں اس بچے نے حضور دا چہرہ ویکھیا حضور دے وضوحا دے چہرے دی دید کیتی تے بابا جی بچہ بھی کہندا ہوئے گا. ادا ترجمہ حضرت سخی سلطان باہو حضرت پیر باہو رحمت اللہ علیہ دی کلام وچ کرن لگا. حضرت پیر باہو فرماندے نے تن میرا چشم ماں ہووے قبلہ پیر صاحب تن میرا چشم ماں ہووے تھے میں مرشد ویکھے نہ رہے لکھی چشمہ ایکی کھولا ایکے سنیا سنیا ہے لولا دے منڈے ہے سجنا لولا دے منڈے ہے لکھی چشمہ ایکی کھولا ایکے جا ہوں اتنا ڈٹھ
جیڑا تھکیا ہے وہ ہاتھ نہ چکے جیڑا مرشد دا دیدار کرنا چاہتا ہے کوئی بابا فرید دا مرید کوئی داتا علی حجویری دا مرید کوئی قصور علیو کوئی بابا بلے شاہ دا مرید اپنے پیر دا تصور کر کے بولی آنے ہاتھ بلندی کر کے آکھی آنے مرشد دا دیدار ہے باہو مرشد جی بابا جی بڑی مہربانی مرشد دا دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو تھے میں نو لکھ کروڑا ہے میں نو لکھ کروڑا دیدار ہے باہو مینو لکھ کروڑا حجاں اے میرے وال ویکھو جی سٹیج والے ہو تے سامنے بیٹھن والے ہو توجہ فرمایا جی گل میں عشق دی کر رہے ہیں حضور دے نور دی کر رہے ہیں حضور دے چہرے دی کر رہے ہیں جدو یہ گل کیتی نا توجہ جی توجہ میرے وال کریا جی وہ بچہ آکھن لگا سونیا میری ماں جھوٹ کہندی رہی ہے میرے چاچے جھوٹ کہندے رہے نے حضور میں تہاڈا چہرہ ویکھیا تے میرا دل پہ گواہی دیندا تسی اللہ دے سچے نبی بن کے آئے ذرا اونچی بولیا جو سبحان اللہ تسی اللہ دے سچے نبی تے رسول بن کے آئے ہو توجہ فرمایا جدو یہ گل کیتی نا آندا حضور کلمہ پڑھاؤ تے نوکر بناؤ اے پنڈ دا نام لوسپور والےو مینوں ایمانداری نہ دسو 8 سال دا بچہ ہوئے محمد دا چہرہ ویکھے تے فدا ہو جاندا ہے حضور دے چہرے تے قبلہ پیر صاحب حضور دے چہرے تے قربان ہو گیا اندہ کلمہ پڑھاؤ میرے وال ویکھیو جی لوسپور آلیو حضور فرماندے نے اماں مارے گیا چاچے کرو کٹ دین گے ہاتھ جوڑ کے اندہ ہون پمیں ککھ بھی نہ روے تیرا عشق رہنا چاہیے جی بابا اللہ تیرے ہتھاں نو سلامت رکھے ہون پمیں کچھ بھی نہ روے تیرا عشق سلامت رہنا چاہیے پمیں کچھ نہ روے بوٹا صاحب جدو حضور نے کلمہ پڑھایا توجہ فرمایا جی کلمہ پڑھایا مختصر کر رہے ہیں جملے سماعت کریا جی جدو کلمہ پڑھایا کلمہ پڑھ کے بکریاں لے کے گھر ٹر گیا او دی نیندر اڑ گئی بھوک مر گئی پیاس مر گئی ماں آکھن لگی پترا تینوں ہویا کی ہے نہ کچھ کھانا ہے نہ کچھ پینا ہے تے تو جاگدا ہی رہنا ہے تینوں ہویا کی ہے تینوں مرض کی ہے بابا جملے سماعت کریا اللہ دی عزت دی قسم میں بڑا بڑا جملہ پڑھ لگا تے بابا جی بچے دے اتھرو آ گئے تے رو کے ماں دے سامنے ہاتھ جوڑ دائے تے رو کے آندا جنے درد دتا اوہ دے میں دعا جنے درد دتا اوہ دے میں دعا میں مریض ہمایوں طبیب ہوئے لوسی برایا لیو جنے درد دتا اوہ دے میں دعا میں مریض ہمایوں حضرات جملے سماعت کریانے ہے نالے بچہ پہ روندا ہے نالے بچہ پہ ترلے پاندا ہے بابا جی جملے سماعت کریانے ماں نے سوچیا بچے نو کچھ ہو گیا ہے بچے نو پتہ نہیں کیڑی بیماری لگ گئی ہے لوس پرایا لیو بچے نے سونے والے منہ کیتا ہے تے رو کے آندا مینوں کچھ نہیں ہویا مینوں اللہ دے یار دا عشق لگ گیا نعرہ تکبیر نعرہ رسالت جدو انہوں حضور دا پیار لگ گیا عشق لگ گیا ماں دیئے صبح صبح اٹھ کے کتے جانا ہے انہیں آکھیا اماں کدلے نہیں جاندہ جتے بکریاں چنگیاں چوک دیئے نے اتھے لے کے جانا جتے میرا مال چنگا چوک دا ہے نا جتے چنگا کھا ہوندہ اتھے لے کے جانا بھی اماں میریاں بکریاں موٹیاں تازیاں ہون بابا جی 3 دنوں تو بعد ویکھیا تے بکریاں اگے نال بھی سوک گئیاں ماں دیئے میرے نال فراڈی نہ لا میں تیری ماں سب کچھ جان دیاں نے
मावा पुत्रां दी हर हरकत जानदियां ने बाबा जुमले समात करे अज गल बड़ी वड्डी है एक गल मुका के ते मैं मां दी शान पढ़ लगा ते बाप दी शान पढ़ लगा हजरात जुमले समात करे अज जदों ये गल कीती ना उन्हें क्या हो मैं तेनों कल तू बकरियां लैके जान देना कोई ना जदों लोसपुर वाले इन्नी गल कीती ना उस बच्चे ने मां दे सामने हाथ जोड़े आ मेरे वाल वेखो जी मां दे सामने हाथ जोड़े रो के आंदा अम्मा अज जान दे कल भावें ना जान दे अम्मा अज जान दे ते कल पवे ना जान दे तेरी मर्जी हजरात जुमले समात करे मां क्या चल अज टुर जा ते कल मैं तेनों जान देना कोई नहीं कल जान देना कोई नहीं हजरात जुमले समात करे ये बकरियां लैके ना ते चरांदा पिया ते सोने नूं आवाजां पे मारदा आए हाय हाय सोने नूं आवाजां पे मारदा ते पिंड वाले पता की आंदा अखां बंद कीतियां ने हाथ बंद कीते ने ते दिल विच तसव्वुर सोने दा रख के ते नाले रोंदा है केड़ी गल सुनावा इश्क वाले नाले रोंदा है नाले यार नू आवाज़ा मारदा है आंदा कमली वाले आ एक वारी आ जा आए हाय सोनिया एक वारी आ जा कमली वाले आ एक वारी आ जा सोनिया पाबंदियां लग गईयां ने हजूर अम्मा आंदी है कल तू जाना कोई नहीं बाबा जी जुमले समात करे आ रे हाथ बन के अखां बंद कीतियां ने ते रो के आंदा वे इना नैना नो डीक रैंदी तेरे जी बाबा जी बड़ी मेहरबानी रो के आंदा इना नैना नो उडीक रैंदी तेरे तू केड़े वेले आना सोनिया इना नैना नो उडीक रैंदी तेरे तू केड़े वेले आना सोनिया हुण जिंदगी दे सामुक चले बाबा जी एक बारी मेरे नाल हाथ बनो अखां बंद करो भाई मदीने दा तसव्वुर मेरे नाल करे यार रो के आखिया जे कमली वालिया अज तेरे गुलाम बूटा साजिद ने महफिल सजाई आ कमली वालिया अज तेरे नौकर ने तेरे जिक्र दी महफिल सजाई आ कमली वालिया बीमार भी आए आ हजूर दुखी भी आए आ हजूर लाचार भी आए आ कमली वालिया बड़े बड़े बीमार आए बैठे हजूर बड़े बड़े दुखी आए बैठे हजूर बड़े बड़े परेशान आए बैठे ने कमली वालिया एक बारी आ जा नजर करम दी फरमा जा ते रो रो के असी आने हुण जिंदगी दे सा मौके चले तो केड़े वेले फेरा पाना सोनिया अल्लाह दी इज्जत दी कसम है बाबा जी जुमले सुने यार ये बच्चा भी कलमा पढ़ गया ये मां भी नबी दा कलमा पढ़ गई है ये मक्के दियां गलियां विच आवाज़ां मारदा है आंदा लोगों जिन्हें अल्लाह दा यार वेखना है मेरे मुहम्मद नु वेख ले जी जी बड़ी मेहरबानी इंतजामिया अल्लाह दी